بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج دی گل اوس عرق تے پھٹ نال جڑی اے، جیہڑا 78 ورھے بیت جان مگروں وی بھر نئیں سکیا۔ ویلے دی مرہم نے وی دلاں وچوں ایہدیاں ٹیساں نئیں مکائیاں۔ چار دیہاڑے پہلاں جد بہت سارے لوک آزادی دا جشن منا رہے سن تے ساڈے جیہے دیس پنجاب دے پتر ایس ونڈ دا مل تارن والے شہید پنجابیاں نوں یاد کر کے نمناک اکھاں نال ویکھ رہے سن کہ اج دا پنجابی کیہڑی راہ پے گیا اے۔ پاکستان دے قیام دی خوشی اپنی تھاویں، پر پنجاب دی ونڈ دا دکھ اجیہا اے جیہڑا ایس خوشی نال وی مک نئیں سکدا۔ اج توں 78 ورھے پہلاں جدوں ہندوستان دی ونڈ ہوئی، پاکستان دنیا دے نقشے تے ابھریا تے قائداعظم محمد علی جناح دی خواہش سی کہ دوویں ملک امریکہ تے کینیڈا وانگ سکھ شانتی نال رہن گے۔ ایہہ اوہ وجہ اے کہ اوہناں نے اپنا بمبئی والا گھر ویچیا نئیں سی۔ اوہناں دی خواہش سی کہ مذہبی بنیاداں اتے بنن والے پاکستان دے وسنیک جد چاہن ہندوستان تے جد ہندوستان وچ وسن والے دا جی کرے، اوہ پاکستان آ جاون۔ حداں بے شک ہون، پر کاروبار تے میل ملاپ دا سلسلہ نہ رکے۔ قائد دی خواہش پوری ہو جاندی تے پاکستان تے انڈیا دنیا دی ترقی یافتہ قوماں وچ شمار ہوندا۔ پر ساڈی بدقسمتی ایہہ ہے کہ جد تقسیم ہند دی مہم شروع ہوئی تے ایہدے پچھوکڑ وچ مذہب سی۔ فیر جدوں ہندوستان ونڈ کے دوواں ملکاں وچ لکیر نوں گہرا کرن والیاں منصوبہ سازی کیتی تے اوہدا پہلا نکتہ پنجاب دی ونڈ سی۔ کیوں جے پنجاب دے وسنیک اوس ویلے دے سب توں ذہین دماغاں دے نال نال ہندوستان دی ترقی دے ضامن وی سن۔ ہندوستان دا کوئی خطہ اینا زرخیز نئیں سی جنا پنجاب سی۔ پنجاب اکٹھا ہوندا تے ایہدی پہچان وکھری ہوندی۔ آبادی دے تناسب نال جے کر پورا پنجاب پاکستان دے حصے آؤندا، فیر اج دے حالات بالکل مختلف ہونے سی۔ جیہڑے لوک نئیں سی چاہندے کہ پاکستان تے ہندوستان کدے وی ترقی دی راہ پین، اوہناں نے تقسیم دا نامکمل ایجنڈا تشکیل دتا۔ سب توں پہلاں کشمیر دا ایسا فساد دوواں ریاستاں چ پیدا کر چھڈیا جیہڑا شاید ہی کدی مکے۔ فیر سب توں وڈا ظلم ایہہ کیتا گیا کہ پنجابیاں نوں مذہب دی بنیاد تے تقسیم کرتا گیا۔ تسی ویکھو، بنگال وی انج ہی ونڈیا گیا سی۔ اوتھے وی ہندو تے مسلمان دی گنتی گھٹ نئیں سی، پر اوتھے نہ تے ایس طرح قتل و غارت ہوئی اور نہ ہی ونڈ دی لکیر نوں گوڑھا کرن لئی لکھاں لاشاں ڈیگیاں گئیاں۔ کلکتے وچ ہندو مسلم فسادات ضرور کرایا گیا، بہت سارے لوک قتل وی ہوئے، پر ایس قتل و غارت گری نوں قتل عام نئیں بنن دتا گیا، کیونکہ دوواں ملکاں وچکار نفرت دی لکیر کھچن والیاں the focus صرف اور صرف پنجاب سی۔ ایہو وجہ اے کہ پنجاب وچ مسلماناں تے دوجے پاسے ہندوآں تے سکھاں دے وچکار مذہب دی بنیاد تے اجیہے فسادات شروع کروائے گئے، جنہاں نوں روکن دی کوشش نہ کسے عالم دین نے کیتی تے نہ ہی سکھاں تے ہندوآں دے مذہبی رہنماواں کوئی اجیہا قدم پٹیا جیہدے نتیجے وچ بھائی چارے دی فضا بندی۔ میں ایہہ وی واضح کردا جاواں کہ پنجابیاں دے قتل عام دا مڈھ بنن وچ پنجابی شامل نئیں سن۔ بی بی سی تے دوجے غیر ملکی نشریاتی اداریاں دیاں رپورٹاں نوں بنیاد بنا کے ویکھیے تے تقسیم پنجاب دے فسادات جتھوں قتل عام دی کہانی بنی، اوہ چوہا خالصہ وچ سکھاں دی وڈی گنتی وچ ماریا جانا سی۔ تسی ایس گل نوں اک پاسے رکھ دیو کہ ماسٹر تارا سنگھ نے لاہور وچ کیہڑے اشتعال انگیز بیان دتے یا مذہبی بنیاداں اتے کیہڑے نعرے لائے۔ اوہ جو وی سی، اوہدا جواب کسے نوں انج قتل کرنا نئیں ہو سکدا جیویں چوہا خالصہ وچ ہویا۔ میں ایہہ وی آکھاں گا کہ ایہہ کوئی اک واقعہ نئیں سی۔ ایس توں پہلاں تے مگروں وی مسلمان وڈی گنتی چ مارے گئے۔ ہر تھاویں پنجابیاں دا قتل عام انج ہی ہویا جیویں چوہا خالصہ وچ پنجابی مارے گئے سن۔ اوتھے قتل عام کرن والیاں وچ وڈی گنتی اوہناں لوکاں دی سی جیہڑے غیر پنجابی سن۔ اوہناں دا مقصد نہ تے کوئی مذہبی فرض ادا کرنا سی تے نہ ہی اسلام دا جھنڈا بلند کرنا۔ اوہ صرف اور صرف لٹ مار دا مقصد سی، جو اوہناں پورا کیتا۔ فرانسیسی تے انگریزی کھوج کاراں دا آکھنا اے کہ جیویں چوہا خالصہ وچ زنانیاں، بالاں تے بڈھیاں سنے بلا تفریق ہر جی نوں قتل کیتا گیا، انج ہی چڑھدے پنجاب دے اوہناں علاقیاں وچ جتھے مسلماناں دی گنتی گھٹ سی، اوہناں دا قتل عام ہویا۔ مطلب ایہہ کہ ایتھوں دے ظالم نے اپنی ہوس دی تریہہ بجھاون لئی جو ظلم کیتا، اوہدا مل دوجے پاسے اوہناں مسلمان پنجابیاں نوں تارنا پیا، جنہاں دی سکھ دھرم نال جڑت رکھن والے بدمعاشاں نال کوئی دشمنی نہیں سی۔ چوہا خالصہ توں شروع ہون والے ایہہ فساد پنڈی، جہلم، چکوال سنے پورے پنجاب وچ پھیلدے گئے۔ پنجابیاں دا قتل عام ہوندا گیا تے تماشا ویکھن والے تماشا ویکھدے رہے۔ کل ملا کے 10 لکھ پنجابیاں نوں شہید کیتا گیا، 1 لکھ توں ودھ بیبیاں نوں بے پت کیتا گیا۔ ایہناں وچ مسلمان، ہندو تے سکھ نوں منن والے سبھے بلا تفریق وڈھے ٹکے گئے۔ شیطان تماشا ویکھدا رہیا تے رب دے بندے ناکردہ گناہواں دی سولی چڑھدے رہے۔ ہر پاسے لاشاں ہی لاشاں سن۔ اوہناں نوں نہ تے کوئی شمشاد گھاٹ تے لجاون والا سی تے نہ ہی جنازہ پڑھ کے اوس دھرتی دے سپرد کرن والا۔ جس دن ونڈ کر کے پنجاب دشمناں ایہہ موت دا تماشا لایا سی، چھوٹے چھوٹے بالاں دیاں لاشاں تے اوہناں زنانیاں دے بے لباس جثے، جیہڑیاں کدی ننگے سر گھر دے ویہڑے تک وی نہیں سن آئیاں، اوہ بے پردہ کیتیاں گرجھاں دا رزق بنیاں۔ کی میرے شہر وزیرآباد تے کی گوجرانوالہ، کی امرتسر تے کی لاہور، کی نارووال تے کی جلندھر، ہر پاسے شیطان تے موت نچ رہے سن۔ کوئی نہیں سی جو اس تماشے نوں روکدا۔ سجن پیاریو، اج اس واردات نوں 78 ورھے بیت چکے نیں۔ میں چوہا خالصہ دا ذکر صرف حوالے دے طور تے کیتا اے۔ اس توں پہلاں وی ہندو، سکھ، مسلم فساد ہوندے رہے، پر اصل گل جتھوں شروع ہوئی، اوہ پنڈی دا ایہو علاقہ سی۔ بدقسمتی نال جناح تے گاندھی وی ایہناں فساداں نوں نہ روک سکے۔ اج جیکر اسی کسے وی مبالغے توں ہٹ کے ویکھیے تے دیس پنجاب دا واسی، اوہ چڑھدے وسدا اے یا فیر لہندے، اوہنوں کوئی سکھ نہیں۔ اوہدے حق کل انگریز سرکار ماردی سی تے اج اوہدی دھرتی نال جڑت رکھن والی اشرافیہ دے ظالم کھوہندے نیں۔ اوہ کل وی اپنے حقاں لئی ترسدا سی تے اج وی اوہنوں مڈھلے حق نہیں لبھدے۔ ماڑے لئی قانون ہور اے تے تگڑے لئی انصاف وی ہور ترکڑی تولدی اے۔ ریاست دے وسائل صرف اور صرف اشرافیہ تیکر محدود نیں تے ماڑا بندہ اس اشرافیہ دا بھار ڈھو کے اپنی حیاتی دے ساہ پورے کردا اے۔ فرق صرف اینا اے کہ 78 ورھے پہلاں جیہڑا امرتسر لاہوروں کجھ کلومیٹر دے فاصلے تے سی، اج اوہدا پینڈا صدیاں دی مسافت دا حوالہ بندا اے۔ کل جیہڑا جلندھر تے گرداسپور تے فیروزپور ساڈے شہراں دے نال سانجھ پاؤندے سن، اج انج لگدا اے اوہ کسے دنیا دی ہور تھاویں نیں۔ سجنو تے مترو، اج ساڈیاں پنجابی تنظیماں ایہہ متھ لیا اے کہ اسی آزادی دی خوشی دے نال نال پنجاب دے اوہناں شہیداں نوں وی یاد رکھنا اے جنہاں اس آزادی دا مل تاریا، جنہاں دے بھین بھرا کدی نہ ملن لئی وچھڑ گئے، جنہاں دیاں دھیاں بھیناں کھوہ لئیاں گئیاں، جنہاں دے سامنے اوہناں دے پتراں نوں ذبح کیتا گیا، جیہڑے گمنام ہو گئے، جنہاں نوں قبراں نہ ملیاں تے جنہاں نوں مذہبی تقاضے پورے کر کے شمشان گھاٹ تک وی نہ اپڑایا گیا۔ اوہ سبھے پنجابی اپنی زندگی ساڈے موڈھے اتے قرض رکھدے نیں۔ میرے پیارے دیس دے واسیو، اسی بھاویں تاریخ نہیں بدل سکدے، ساڈے وس وچ بھاویں کجھ وی نہیں، اسی بھاویں مر جان والیاں واسطے کجھ وی نہیں کر سکدے، ایہہ تے کر سکدے ہاں کہ جد وی آزادی دا مہینہ آوے، اسی آزادی دی خوشی دے نال نال اس دکھ نوں وی یاد رکھیے جیہدیاں خراشاں ساڈی روح اتے تے دل اتے موجود نیں۔ اوہ پھٹ جیہڑا کدی نہیں بھریا جانا، جیہدے وچوں ہمیشہ لہو رسدا رہندا اے۔ اوہ دکھ، اوہ درد، اوہ ہاڑے جیہڑے کدی کسے نے نہیں سنے۔ اسی اوہناں نوں یاد کریے تے دنیا نوں دسیے کہ دیس پنجاب دے واسی مذہباں توں ہٹ کے اپنے شہیداں نوں یاد کردے نیں۔ اسی ایہہ تے کر سکدے ہاں کہ اوہناں شہیداں دے سامنے شرمندہ ہو کے اپنے پرکھاں دے کیتے ہوئے گناہاں دی معافی منگیے۔ کوئی سکھ اے، مسلمان یا ہندو، میرے سنے جیکر کسے دے وی وڈ وڈیرے نے کسے نوں ناحق قتل کیتا سی، تے اسی اپنے ضمیر اتے موجود اس بھار نوں ہر سال ہنجواں توں ہاڑیاں نال گھٹائیے، اوہناں شہیداں دی روحاں کولوں معافی منگیے جیہڑے ناحق مارے گئے۔ اس ساکے بارے ہور گل کرن دی ہمت نہیں۔ اپنے شہیداں توں معافی منگدیاں اج دی گل ایتھے ہی ختم کر رہیا ہاں۔ سجنو، رب راکھا۔